الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا قال الله تبارك وتعالى في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بابا سے بلند محبت نال پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم النبيين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد نبی محترم شفیع امم شافع روز جزا احمد مصطفیٰ احمد مصطفیٰ سید المرسلین خاتم النبیین نبی محترم شفیع امم تاجدار بطحا حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کریم آقا لجپال آقا دی بارگاہ بے کس پناہ دے اندر نہایت ہی محبت دے نال عقیدت دے نال اور پیار دے نال ہدیے درود و سلام دے نذرانے پیش کرن تو بعد اج دا ایک خوبصورت پاکیزہ جمعۃ المبارک رمضان شریف دا آخری جمعۃ المبارک جمعۃ الوداع دا روح پرور اجتماع جس دے اندر تسی اور میں حاضر ہاں دعا ہے مالک کائنات ساری حاضرین وقت بار کے دس کے اندر قبول فرماوے اور مالک کائنات آئندہ سال بھی زندگی دے اندر سن پھر ماہ رمضان مبارک دے جمعے پڑھنا سننا اور سنانا اللہ نصیب فرماوے۔ آج دے جمعۃ المبارک دا موضوع داماد رسول داماد مصطفیٰ حضرت سیدنا امام حسن امام حسین مجتبی رضی اللہ تعالی عنہ آپ دے والد گرامی
فاتح خیبر، نبیاں دا پیر، میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ویر حضرت سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم، آپ دا ذکر خیر انشاءاللہ کران گے، کیونکہ آپ دا ذکر خیر اس مہینے دے اندر اس واسطے ضروری ہے کہ 21 رمضان مبارک آپ دی شہادت دا دن جو گزر کے گیا ہے، تو آپ دے فضائل، آپ دا مقام، آپ دی عظمت کی ہے، اس ٹاپک کے حوالے دی انشاءاللہ چند گزارشات دوستاں دے کے پیش کرن دا یہ موقع ملے ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان سنان تو پہلے اللہ نے قرآن دے اندر فرمایا ان الذین آمنوا، بے شک او لوگ جڑے ایمان لے آئے، وَعَمِلُوا الصَّالِحَاتِ، اور جنہاں نے عمل صالحہ کیتے، سَيَجْعَلُ لَهُمُ الرَّحْمَنُ وُدًّا، ان قریب انہاں دے اس چیز کا بدلہ رحمان عطا کی فرماوے گا کہ لوگاں دی محبت، لوگاں دے دلاں دے اندر ان دی محبت ڈال دے گا۔ مفسرین کرام لکھ دینے اس آیت تو علامہ قاری ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر آپ لکھ دینے کہ اس آیت دے اندر محبت تو مراد علی المرتضی دی ذات ہے، تے علی دا ذکر ہوئے تے بندہ جناب اگے بڑے بے چپ کر کے اے پھر مزہ نہیں، میرے مصطفیٰ دی حدیث مبارکہ سن لو۔ حضور نے فرمایا، مسلم شریف دی حدیث پاک کے حضور نے فرمایا کہ تیرے نال محبت کرن والا بے ایمان نہیں ہو سکتا، تے بے ایمان تیرے نال محبت نہیں کر سکتا۔ منافق بندے دا کام ہی نہیں علی دا ذکر سننا، علی دا ذکر سنے گا او جڑا ایمان والا ہوئے گا۔ آپا علی دا ذکر کرنا ہے، اللہ دے شیر دا ذکر پھر کرنا بھی شیران دے طرح چاہیے ہے، تو تسی محبت دے نال بیٹھنا ہے تے جا کے بیٹھنا ہے۔ حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا کہ بے شک حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ قرآن دا ظاہری علم بھی جان دے سن اور قرآن دا باطنی علم بھی جان دے سن۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دربار ہے، حضور علیہ الصلوۃ والسلام نے تمام صحابہ نے فرمایا کہ صحابہ انج حضور نے اپنا ہاتھ فضا دے اندر بلند کر کے نا تے حضور نے فرمایا صحابیو دسو میرا ہاتھ کندے ورگا ہے؟ گل بڑی محبت والی ہے، میرا ہاتھ کندے ورگا ہے؟ ہن سارے حضور دے صحابہ نے جواب کو یہ ہوئی دیتا کہ حضور تواڈے ورگا ہاتھ کسے دا نہیں ہو سکتا۔ تے ادھر حضور پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے، حضور نے فرمایا اور قرآن دا بھی فیصلہ ہے ید اللہ فوق ایدیہم، سونیا جڑا تیرا ہاتھ ہے نا، یہ تیرا نہیں، یہ اللہ دا ہاتھ ہے۔ تے میرے مصطفیٰ نے فرمایا بھی دوستو بھی اللہ تو علاوہ جڑا اللہ نے قرآن کے اندر فرمایا ہے کہ اللہ دا ہاتھ میرا ہاتھ ہے، تے میرا ہاتھ کندے ورگا ہے؟ تے حدیث پاک تے الفاظ تے اے نے نا جو پوری حدیث پاک ہے کہ میرے مصطفیٰ نے فرمایا کہ ید اللہ فوق ایدیہم، کہ رب نے فرمایا سونیا اے تیرا ہاتھ نہیں، اے میرا ہاتھ ہے۔ تے میرے مصطفیٰ نے فرمایا جیڑا میرا ہاتھ ہے نا او ہاتھ میرا ہے، پر میرے ورگا ہاتھ میرے یار علی دا ہے۔ میرا ہاتھ ایویں جویں علی دا ہاتھ ہے۔ لیکن جدو سارے صحابہ نے جواب کو دیتا نا کہ حضور تواڈے ورگا ہاتھ کسے دا نہیں ہو سکتا، تے حضور نے ویکھیا پھر علی دے والی۔ میرے آقا نے فرمایا علی تیرا کی خیال ہے؟ ہن حضرت علی المرتضی آپ چلدیاں نا حضور دے کول آ گئے، آ کے نا میرے مصطفیٰ دے دوویں ہتھاں نوں پکڑیا، پکڑ کے نا پہلے بوسا دیتا تے نال عرض کردے نے او علم دا شہر تے علی اس دا دروازہ، آپس کے اندر بیٹھے نے ہون
تے جناب مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم ان حکمت ویکھو حضرت علی المرتضیٰ دی. حضرت علی فرمان لگے عرض کردے نے کملی والیا نال بوسا دتا دو ہاتھاں نوں. کہندے حضور میں دساں اگر سچی دساں واللہ اللہ دی قسم سونیا تہاڈا آ جڑا ہاتھ تسی کھڑا کیتا ہے نا اے تہاڈے ایس ہاتھ ورگا ہے. محبت ویکھو تسی پیار سی نا سونیا آ والا تہاڈا جڑا ہاتھ ہے نا اے ایس ہاتھ ورگا ہے. حالانکہ علی نو پتہ سی حضور نے جملہ میرے بارے کی ارشاد فرمایا لیکن علی نے اے نہیں آکھیا کہ سونیا تسی آکھیا سی کہ اے جڑا تو جس طرح دا تہاڈا ہاتھ ہے علی دا ہے. نہیں میں تے کوئی پھر کہاں گا کہ شاعر بھی کہتا ہے کہ اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی ڈوبے ہوئے دلوں کا سہارا علی علی ڈوبے ہوئے دلوں کا سہارا علی علی. ایک ایسے علی میں گل کرن لگیا مدینہ شریف دے اس عظیم حضور دے یار دی گل کرن لگیا. کوفے دا شہر کوفے دی گلی دے اندر جناب ایک چور چلدا جا رہا ہے. او جناب دور حضرت سیدنا علی المرتضیٰ دا ایک بندہ جناب چوری کرن والا حضرت علی دے کول لے آندا گیا. حضرت علی نو جدوں دسیا گیا سونیا نے چوری کیتی ہے حضرت علی المرتضیٰ نے حضور دی شریعت دے مطابق اوندا ہاتھ کٹ کے اوندے ہاتھ دے اندر دے دیتا. ہونوں اپنا ہاتھ لے کے کوفے دی گلی دے اندر جا رہا ہے. اگو جناب حضرت سلیمان فارسی دے نال ملاقات ہو گئی. حضرت سلیمان فارسی نے پوچھا بھی ہاتھ کنے کٹے آئے. وہ کہندا ہے علی المرتضیٰ نے میرے آقا دے عظیم یار نے امیر المومنین نے امام العاشقین نے آپ نے میرا ہاتھ کٹیا ہے. پوچھا کل کی وجہ کی بنی کہن لگے میں چوری کی تھی اس وجہ تو میرا ہاتھ کٹے گیا. نال کہن لگے پلا یوم علی دا جس علی نے دنیا تے سزا دے کے آخر دی سزا تو بچا لے آئے. اینی جدوں گل کہہ کے وہ گزر گیا. حضرت سلیمان فارسی چل دیا حضرت علی المرتضیٰ دے کول آئے نے آ کے عرض کر دینے امیر المومنین او بھلا بندہ جن نے چوری کی تھی تسی ہاتھ کٹے آئے. آپ نے فرمایا ہاں کٹے آئے. کہن لگیا حضور تسی ہاتھ ہوندا کٹے آئے لیکن پھر بھی جاندیا گلیاں دے اندر تواڈیاں تعریفاں کرتا جا رہا ہے. آپ نے فرمایا کی آکھدا ہے او کہن لگیا او آکھدا ہے پناہ میں امیر المومنین دا امام العاشقین دا داماد مصطفیٰ دا بھلا ہوے جنہاں نے مینوں آخرت دے دردناک عذاب تو بچا لے آئے. آپ نے فرمایا انہوں بلا کے لے آؤ. انہوں جدوں بلایا گیا آپ نے ایک کپڑے دے اندر جناب کپڑا لپیٹ کے ان دی کلائی دے نال ہاتھ لگایا ہے. پھوک ماری ہے. جدوں پھوک مار کے آپ نے فرمایا کپڑا ہٹا. جدوں کپڑا ہٹایا ہے ہاتھ جڑ گیا ہے. انہاں نے ان سلامتیات لے کے چلدا جا رہا ہے. نال گلیاں دے اندر کہندا جا رہا ہے اہل نظر کی آنکھ کا تارا علی علی. نانا یار میں پہلے حدیث پاک سنائیے. میرے آقا نے فرمایا علی او علی میرا یار ہے جیڑا منافقوں میں گایو علی دا ذکر نہیں کرے گا جیڑا ایمان والا یو میں گالی دے ذکر تو پیچھے نہیں ہٹے گا. میرے آقا نے منافق تے ایمان والے دی پہچان کرا چھٹی ہے. حضور نے فرمایا علی دا ذکر کسے دے سامنے کر
دے وہ میرے یار دا ذکر سن کے جندا چہرہ پھل گلاب کی طرح کھل جاوے سمجھ جایا جے کوئی ایمان والا ہے جندا چہرہ مرجا جاوے سمجھ لینا او منافق ہے اسی تے سارے علی والے بیٹھے ہاں کوئی زبان خاموش نہ ہوئے محبت نال پڑھو اہل نظر کی آنکھ کا تارا علی علی ڈوبے ہوئے دلوں کا سہارا علی علی ڈوبے ہوئے دلوں کا سہارا سہارا علی علی ایک کون علی ہے جس علی نے کوپے دی مسجد منبر سے کھڑے ہو کے میرے علی نے فرمایا سلونی جو سوال کرو گے میں ان کا جواب دیواں گا کائنات نے سارے حضور نے صحابہ دی تاریخ پڑھ کے دیکھ لو کسے میرے آقا دے صحابی نے الفاظ نہیں پکارے حضرت علی المرتضیٰ نے فرمایا جو سوال کرو گے ان کا میں جواب دیواں گا کسی نے پوچھیا حضور ایڈا بڑا دعویٰ کیتا جے جو سوال کرا گا جواب دیواں گا آپ نے فرمایا سوال کرنا تیرا کام ہے تو سوال کر میں بغیر سوچیوں جواب دیواں گا انہاں کیا سوچیوں بغیر جواب کیویں دیتا جا سکتا ہے آپ نے فرمایا میرا ایک تینوں سوال ہے دس تیرے ہاتھ دیاں انگلیاں کنیاں نے کہن لگیا میرے ہاتھ دیاں انگلیاں 5 انگلیاں نے آپ نے فرمایا دوسرے ہاتھ دیاں کنیاں نے کہن لگیا جی دوسرے ہاتھ دیاں بھی 5 انگلیاں نے آپ نے فرمایا دوواں ہاتھاں دیاں کنیاں انگلیاں نے کہن لگیا جی 10 انگلیاں نے آپ نے فرمایا سوچیا کیوں نہیں جواب سوچ کے کیوں نہیں دیتا کہن لگیا علی ہر وقت انگلیاں میریاں اکھاں دے سامنے رہندیاں نے سوچن دی ضرورت ہی نہیں گنن دی ضرورت ہی نہیں حضرت مولا شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ نے فرمایا جویں ہاتھاں دیاں انگلیاں ہر وقت تیرے سامنے رہندیاں نے ایویں اللہ دی بنائی ہوئی کائنات ہر وقت علی دیاں اکھاں دے سامنے رہندیاں ایو علی المرتضیٰ میرے آقا دا عظیم یار ہے کہ جدو جناب اجے ولادت نہیں ہوئی حضرت علی المرتضیٰ دی میرا دل کرتا ہے میں آج نا تھوڑے جے وقت دے اندر نا ولادت بھی سناواں علم بھی سناواں سخاوت بھی سناواں شہادت بھی سناواں ایڈی ٹلی سبحان اللہ اور اچھی آواز نال بولو ذرا سبحان اللہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی جے ولادت نہیں ہوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی چچی جان حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہا میرے آقا دی چاچی تے حضرت علی المرتضیٰ دی والدہ آپ فرمادیاں نے کہ جدوں حضور نے میرے بیڑے دے اندر آنا نا گھر دے اندر آنا تے جلدی دے نال آپ نے کھڑی ہو جانا میری چاچی نے کھڑا ہو جانا تو حضور علیہ السلام ایک دن کہنے لگے چاچی تسی ماں تو بعد مینوں ماں بن کے پالیا ہے تے ماواں دا کام نہیں ہوندا پتراں دے آن تے کھڑے ہونا پتراں دا کام بندا ہے کہ ماں آوے تے اولاد کھڑی ہوے ماپے نہیں کھڑے ہوندے تے حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ دی والدہ آپ نے پھر کی خوبصورت جواب دیتا ادب دا مقام کی سی ابتدا کرنی ہے ادب تو حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ دی والدہ فرماندیاں نے
کملی والے جدوں تسی میرے گھر دے اندر میرے دے اندر آ جاندے جے سونے میرے جسم دے اندر جڑا بچہ پل رہا ہے اے بچہ میرے جسم دے نال اپنے پیر لا کے آکڑ جاندا ہے آکڑ کے نال میرے کنا دے اندر آواز آندی ہے آواز کنا دے اندر کی آندی آواز آندی اٹھ اماں کھڑی ہو جا اٹھ اماں کھڑی ہو جا تینوں پتہ نہیں نبیاں دا امام آ گیا ہے تینوں پتہ نہیں خاتم النبیین نبی آ گیا ہے اے ادب کمال دا علی المرتضی نے بچپن دے اندر جناب ماں دے پیٹ دے اندر ہی آقا دا ادب کیتا ہے سلطان العارفین نے قلم چکیا ہے آپ نے کی لکھیا فرما دے نے کہ علم پڑھیا جوہر نہیں بنے دے پاوے ہو من ذات کمینے پتل کدی او نہیں سونا بندا پاوے جڑیے بچ نگینے ہو شوم کلو کدے داد نہیں ملدی پاوے ہو من لکھ خزینے ہو تے بنا ادب نجات نہیں میرا کامل باہو پاوے مریے میچ مدینے ہو بنا ادب نجات نہیں کامل ادب تو بغیر کچھ نہیں لبدا ادب ہوے تے سب کچھ لبدا ہے ادب نہ ہوے تے کچھ بھی نہیں لبدا ادب ہوے نا تے بندہ کول بیٹھا رہے نا کسے دے تے کچھ نہ کچھ پلے پے جاندا ہے تے جناب بے ادبی ہوے نا تے پھر جناب کوئی شاید انسان دے پلے بلکہ جڑے ہون گے نا جڑا کچھ پلے ہوے گا او بھی جناب ختم ہو جائے گا پیارے دوستو حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم تفسیر ابن کبیر کے اندر یہ لکھا گیا کہ حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ نے پھر اس چور نو کٹیا ہوئے ہاتھ واپس عطا فرمایا تے پیارے دوستو ایک دن مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا دربار ہے حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ میرے یار علی نو اللہ نے حکمت دے 10 حصیاں دے اندروں 9 حصے اکیلے میرے یار علی نو عطا فرمائے تے ایک حصہ جڑا ہے نا وہ اللہ نے باقی ساری کائنات کو تقسیم فرمایا ہے اور جدو حضرت علی المرتضی نے اے سوال کیتا نا آپ نے اے جناب اعلان کر دیتا کہ جو میرے کو سوال کرو گے جو سوال کرو گے میں ان دا جواب دیاں گا ان آپ دے دور دے اندر نا یہودیاں دا ایک وفد اور حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ دا کمال آپ دی شان آپ دی عظمت اگر دوسرے پاسے فتوحات پاسے آگے نا جنگا لے پاسے تے ایک علیحدہ موضوع ہے بڑا ٹائم درکار ہے میں کہنا بھی ایک دو تو گلاں ساریاں سنا دا جاواں تے حضرت علی دے علم دی واری جدو آئی نا تے یہودیاں دا ایک وفد دور خلافت حضرت علی المرتضی دا ہے تے آپ دے کول آ گیا آ کے کہنے لگا حضور فلاں جگہ تو فلاں علاقے دے اندر اسی آئے ہیں تے کچھ سوال کرنے نے توانے اگر ان دا جواب تسی صحیح دے دیتا تے اسی تواڈے جے ان دا جواب صحیح نہ دیتا تے پھر تسی ساڈے تے تسی سبحان اللہ گھر جا کے کہہ دیا گیا
خاموشی چھا گئی بالکل. علی دا ذکر ہوئے تو بندہ چپ کر کے بیٹھا ہوئے یار مزہ نہیں آ رہا. محبت گج کے بولو ذرا سبحان اللہ. حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ نے جدو آ کے انہیں آخیا نا جی سوال اسی کرنے نے, آپ نے فرمایا کرو سوال. تو پتا نہیں کہ میرا استاد کون ہے, مینوں پڑھاون والا کون ہے. مصطفیٰ نے ایویں نہیں فرمایا انا مدینۃ العلم و علی بابھا کہ میں علم دا شہر تے علی اس دا دروازہ ہے. حضور نے یہ بھی حدیث پاک کہ میرے مصطفیٰ حضور نے فرمایا کہ میں اگر حکمت دا شہر آنا تے علی اس دا دروازہ ہے. حکمت دے اندر بھی مقام علی دا, جناب علم دے دروازے دے اندر بھی مقام علی دا. آج کوئی بندہ جناب اٹھ کے آکھے کہ نہیں جی پھر دیکھو نا پھر علی دا نمبر تے پہلا ہونا چاہیے نا, میں کہا نا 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 نا, پہلا نمبر تاجدار صداقت ابو بکر صدیق دا ہی ہے, اور کسے دا ہو ہی نہیں سکتا. جس جگہ تے بھی ابو بکر صدیق تے کولوں پوچھا گیا نا تے حضرت ابو بکر صدیق نے مولا علی دی شان بیان کیتی ہے, تے جس جگہ تے مولا علی دے کولوں پوچھا گیا نا تے مولا علی نے شان ابو بکر صدیق دی بیان کیتی ہے. اگر ادھر آ گئے تو پھر اور موضوع وقت لمبا ہو جائے گا. حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ دے کولوں جدوں انہاں نے سوال کیتا نا, پہلا انہاں سوال کیتا حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ دے کولوں انہاں نے پہلا سوال کیتا, کہندے علی تیرا علم بڑا سنیا ہے, دسو کیڑا ایک ہے جندے ورگا دوسرا کوئی نہیں, دوسرا کون ہے جندے ورگا تیسرا کوئی نہیں, تیسرا کون ہے جندے ورگا چوتھا کوئی نہیں, چوتھا کون ہے جندے ورگا پنجواں کوئی نہیں. دس علیو کون عورت ہے جڑی بغیر باپ تے ماں تو پیدا ہوئی ہے, دسو کیڑا مرد ہے جڑا بغیر باپ تے ماں تو پیدا ہویا ہے, دسو کیڑا مرد ہے جڑا جناب بغیر انسان نے ہاتھ لگایا ماں دے پیٹ دے اندروں باہر آیا ہے. اے علی اگر تو علم دا شہر تے علم دا دروازہ تینوں حضور نے آکھیا ہے, دس علیو کیڑیاں دو چیزاں نے جنہاں دی آپس دے اندر صلح نہیں ہو سکتی, او کیڑیاں دو نے جنہاں دی آپس دے اندر دوستی ٹوٹ نہیں سکتی. دسو کیڑا پتھر ہے, او کیڑا جانور ہے جڑا ایک پتھر دے اندروں باہر آیا ہے. اتنے سوال علی نو اکو واری کر دتے نے, ہن انہاں دا خیال سی سوال انہاں نے سوال ہی بھول گئے من گئے. جدوں سوال کر کے فارغ ہوئے نے حضرت علی المرتضی اطمینان دے نال بیٹھ کے مسکرا رہے نے. آپ نے فرمایا بس سوال ختم ہو گئے نے, کہندے نے جن نے سوال کیتے نے سانو بھول گئے نے سوال کی کیتے نے. آپ نے فرمایا میں تانوں پہلے آکھیا سی میں اس استاد دے کول پڑھیا جنوں اللہ نے کائنات دا ہر علم عطا فرمایا ہے, جنوں کائنات دی ہر چیز اللہ نے عطا فرمائی ہے. سنو پھر تواڈے پہلے سوال دا جواب جڑا کیتا ہے کہ او کیڑا ایک ہے جندے ورگا دوسرا کوئی نہیں, او میرے رب العالمین دی ذات ہے جندے ورگا رب نے کوئی دنیا تے نہ بنایا ہے. او دی شان قل هو اللہ احد, جندے ورگا اللہ نے دجان دا فرماتا ہے کہ میں واحد لا شریکا. او جڑا جناب تسی دوسرا پوچھیا ہے جندے ورگا تیسرا کوئی نہیں. سنو اللہ نے او دن تے رات بنائے نے, رات دے دن نو دنیا دے نظام نو چلاون دے واسطے بنایا ہے. او جناب تسی پوچھیا ہے او تیسرا کی ہے جندے ورگا چوتھا کوئی نہیں. او دن اللہ نے لوح قلم تے کرسی بنائے نے, او نہ ورگا تیسرا کوئی نہیں. اے علی جناب سوال دا جواب دتی جا رہے نے. یہودی بڑے حیران ہوئے, بڑے پریشان ہوئے. انہاں کیا سوچ بھی نہیں دے, اے بھی نہیں آکھیا کتاب لے آؤ کتاب تو ویکھ کے دساں گا. انہاں فرمایا جڑا تسی اگے سوال کیتا ہے او چوتھا کی ہے جندے ورگا پنجواں کوئی نہیں. حضرت علی المرتضی نے فرمایا او چار آسمانی کتاباں نے زبور تورات انجیل تے قرآن نے پنجواں اللہ نے انہاں ورگا نہیں بنایا. او پنجواں کی ہے جندے ورگا چھٹا کوئی نہیں. پنج نمازاں اللہ نے حضور دے غلاماں نو عطا فرمائیاں نے, فجر ظہر اثر مغرب عشاء اودیاں ورگیاں جناب کوئی اللہ نے چھٹا نہیں بنایا. او چھٹا کیڑا ہے جندے ورگا ستواں کوئی نہیں. او 6 دناں تے اللہ نے زمین تے آسمان دی تخلیق کیتی ہے. 7ویں دن نہیں آ سکتے کہن لگے او 7واں کی ہے جندے
ورگا اٹھواں کوئی نہیں انہاں آکھیا او جناب اللہ دے عرش نو جڑے فرشتے اٹھا کے کھڑے نے انہاں ورگے فرشتیاں دی شان کوئی نہیں انہاں آکھیا او کیڑا مرد ہے جڑا بغیر باپ تے ماں تو پیدا ہویا ہے آپ نے فرمایا انہاں دا حضرت آدم علیہ السلام ہے او کیڑی عورت ہے جڑی بغیر ماں تے باپ تو پیدا ہوئی ہے آپ نے فرمایا انہاں دا حضرت حوا علیہ السلام نے انہاں آکھیا او کیڑا جانور ہے جڑا پتھر دے اندروں نکلیا ہے آپ نے فرمایا حضرت صالح علیہ السلام دی اونٹنی پتھر دے اندروں پیدا ہوئی ہے انہاں آکھیا جناب علی پھر اگے دستا جا آپ نے فرمایا اگلا سوال تہاڈا اے سی او کیڑا مرد ہے جڑا جناب بغیر باپ تو دنیا تے آیا ہے آپ نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام نے جڑے اماں مریم دی جناب بطن دے اندروں باہر آئے نے انہاں جناب ایک سوال اور کر دیتا کہن لگے علی ایک اور سوال دا جواب دے انہاں آکھیا پوچھو اج پوچھنا تہاڈا کام ہے جواب دینا میرا کام ہے میں اس دروازے تو پڑھیا جن دی شان ورا الورا ہے جن دے جناب علم دے سمندر دے دریا وسیع نے اے تسی کسی عام بندے دے اگے آ کے بیٹھے سوال نہیں کر رہے اے میں او اللہ دا شیر ہے موضوع دا غلام جن دے بارے مصطفیٰ نے فرمایا انا مدینۃ العلم والی یبابها میں علم دا شیر یعنی اس دا دروازہ ہے حضرت علی المرتضیٰ انہوں نے سوال کیتا پھر علی دس او کیڑا شخص جناب جڑا 3 لمحیاں دے اندر دنیا تے آیا ہے آپ نے فرمایا او ذات حضرت عیسیٰ علیہ السلام دی ہے ایک لمحے دے اندر ماں دے جسم دے اندر آئے نے دوسرے لمحے دے اندر درد ذرا ہو گئی ہے تیسرے لمحے دے اندر رات دی ولادت ہو گئی ہے انہاں جدوں انہاں سوالاں دے جواب سنے نے قدم پھڑ لے نے مولا علی کرم اللہ تعالی وجہ کریم دے نال کہن لگے علی اسی تے اکو نتیجے تے پہنچے جس مالک نے کائنات بنائی ہے یا بناون لگیا تینوں سامنے بٹھایا ہے یا جس نبی دے کول تو پڑھے آئے ہو نبی دے سامنے اللہ نے کائنات بنائی ہے اے علی انہیں جلدی کر لے سانوں بھی کلمہ پڑھا کے مصطفیٰ دا غلام بنا لے جس نبی دا غلام بن کے نا علم اس نبی دا علم کنا ہوے گا پھر میں بھی کوئی کہاں گا کہ تو رازدار سکی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار سکی جلی ہے جدھر بھی دیکھو نانا تو میں تانو بلند کر کے علی دا ذکر کرنا ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار سخی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے قبا مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو سبحان اللہ اللہ اکبر انہوں نے آکھیا بھی اگلے سوال دا جواب جڑا انہوں نے آکھیا وہ کیڑیاں دو چیزاں نے جنہاں دی آپس دے اندر دوستی نہیں ہو سکتی آپ نے فرمایا او موت تے زندگی ہے جن دی آپس دے اندر دوستی نہیں ہو سکتی ہے کوئی بندہ ایکو واری چ انہیں جواب دیون والا اے شان ایکو ہی بندے نو ملی ہے انہاں نام مولا علی ہے اتنا زیادہ وسیع علم تے پھر جناب ایک دن نا مدینہ شریف دی گلی دے اندر نا حضرت مولا علی حضرت ابو بکر صدیق اور حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نا مدینے دی گلی دے اندر چلتے جا رہے ہیں تو سامنے ایک نا بڑا ہٹا کٹا نوجوان جناب روب دب دبا ہوندا بڑا زیادہ تو گھوڑے تے جناب چلدا آ رہا ہے تے حضرت علی دا قد سی درمیانہ چھوٹے قد دے سن حضرت ابو بکر صدیق دا قد ٹھیک سی حضرت عمر فاروق دا قد بھی ٹھیک سی حضرت علی المرتضیٰ دا قد تھوڑا جہا چھوٹا سی تو درمیان دے اندر سن تے او جڑا گھوڑے تے آون والا سی نا
تے اونے جناب آ کے جدو آکھیا نہ بچیا تے انج کر کے جدو اللہ دے شیر نے پیچھے ویکھیا نہ ہے بچہ کینوں اینے آکھیا ہے انہیں آکھیا بھی ہاں بھئی انہیں آکھیا بھی میں رستم عرب ہاں پہلوانی دے اندر مینوں جناب تمغے ملے نے جناب میڈل ملے نے تے مینوں کسے بندے نے مینا ماریا انہیں آکھیا بھی میڈل تے اینڈی اہمیت تو ادو ہوے گی نا جدوں مدینے دے اندر ایک علی ناں دا بندہ رہندا ہے اونوں حرامے تا پھر میڈل ملن دے ہن حضرت علی المرتضی دا اور میرے آقا دے دوویں یار نال نے آپس دے اندر بڑی محبت ہے بڑا پیار ہے مزاح بھی ایک دوسرے نو کردے سی اور ایک دوسرے نو مزاح کرنا اج ساڈا حال کی ہے مزاح کرنا منع نہیں مذاق اڑانا منع ہے شریعت کے اندر مذاق کرنا منع نہیں دا مذاق اڑانا منع ہے ایک دن بیٹھے نا حضور علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ تے کھجوراں کھا رہے سن سارے حضور دے صحابہ تے کھاندیاں کھاندیاں نا سارے نے کھجوراں بکھاں کٹھیاں کر کے حضرت علی دے اگے رکھ دتیاں تے نال کہن لگے علی ساریاں ہی کھا گئے تے کو علی دا پھر جواب کی علی ساریاں ہی کھا گئے حضرت علی فرمان لگے بھی تسی گٹکا سا نہیں کھا گئے آپ نے فرمایا بھی تسی گٹکا سنی کھا گئے جی ایویں ایک دفعہ حضور علیہ الصلوۃ والسلام دے صحابی حضور دے کول بیٹھے نے اکھ دائیں جڑی سی نا درد کردی تے بندہ کھاندا ہوے نا کوئی چیز تے اکھ دی تکلیف ہوندی ہے تے کھجوراں کھا رہے میرے مصطفیٰ نے مسکرا کے فرمایا علی اکھ دے اندر درد بھی ہے تے کھجوراں بھی کھادی جا رہے ہیں تے حضرت علی عرض کردے نے سونیا جڑے پاسے درد ہے ادھر نہیں کھاندا پے دوسرے پاسے کر کے کھا رہے ہیں اے خوش طبی سی خوش طبی اج ساڈا حال کی اسی مذاق اڑانا ہے مذاق کسی دا کرنا نہیں اسی مذاق اڑانا ہے گل نو تنقید دے پاسے لے کے جانا ہے اے کام نہیں ہونا چاہیے مزاح منع نہیں اسلام دے اندر لیکن اسی مذاق کرنے کی یا جھوٹ بول کے یا کسی دا دل دکھا کے تو پیارے بھائیو جدو حضرت علی المرتضی نے اینی گل سنی نا آپ نے فرمایا جا چلا جا علی دے نال مقابلہ کرنا تیرا کام نہیں مرنا ہی غالب شیر اللہ دا او دے تے ویر ہے پاک نبی دا گنتی وچ نہ آ سکدا رتبہ مولا علی گنتی وچ نہیں آ سکدا رتبہ مولا علی دا جا چلا جا مرنا ہی علی دے نال کوئی لڑائی لینی سوکھا کام ہے انہیں آکھیا بھی انہوں نے دل دے اندر نا گل ایک ہی بٹھا لی انہیں آکھیا بھی علی نو تے بعد چ پوچھنے ہیں پہلے نا اینو دا پوچھیے جڑا جناب میں ایڈا وڈا پہلوان ہاں تے جناب میرے نال نے مینوں اگوں جناب مذاق کر رہا ہے حضرت علی المرتضی نے فرمایا تو علی سے لڑ سکے تیری عقل کا پھر ہے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھر ہے تو کفر کی لومڑی اور وہ خدا کا شیر ہے تو کفر کی لومڑی اور وہ خدا کا شیر ہے حضرت علی المرتضی نے جدو جناب انہیں آکھیا بچے نو تے میں پوچھنا جدو جناب مدے آئے علی المرتضی دے ول آپ نے جناب ایک ہاتھ دے نال پکڑ کے زمین تے سٹے آئے نال سینے تے سوارے ہو گئے نے ہن جدو اکھاں دے اندر اکھاں پیاں نے جناب بازواں دے اندر بازو آئے نے آپ نے فرمایا تک ہن کی ویکھنا ہے اگوں جواب دیندا ہے یہ شکست پاس مجھ کو آج پہلی بار ہے یہ شکست پاس مجھ کو آج پہلی بار ہے دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرار ہے
انہیں آکھا پہلی باری آج میں نے سٹیا کسے بندے نے دل ایک ہوئی کہندہ ہے کہ حیدر کرار تو ہی ہے تو جدو پھر رمضان دے آخری روزے دی عشرے تو پہلے آئے نا تو جناب آپ پھر حضرت امام حسن نو اپنے بیٹیاں نو نال لے کے جدو مسجد دے اندر آئے نا تو عبد الرحمن ابن ملجم وہ کمینہ تے بدبخت میرے آقا نے فرمایا دو انسان پوری روئے زمین تے سب تو زیادہ بدبخت تے کمینے نے ایک او گروہ ایک او بندہ کی جن نے اونٹنی صالح علیہ السلام نے ہاتھ پیر کٹے سن علی المرتضیٰ نے دی زندگی دے اندر ہی حضور نے اپنی زندگی دے اندر ہی شہادت دی بشارت دیتی تھی شہادت دا پیغام دیتا تھی کہ علی ایک او بندہ بدبخت ہوئے گا جیڑا تواڈے جسم تے تلوار چلا کے تواڈی داڑھی نوں خون دے نال رنگے گا پھر او وقت آیا نا جدوں ان حضرت علی المرتضیٰ کدے رات دے پہر دے اندر 19 رمضان مبارک دی رات آپ جناب باہر آمن پھر اندر چلے جان باہر آمن پھر اندر چلے جان ہواما دے جھونکے دسن حضرت امام حسن دے گھر آخری رات حضور علی المرتضیٰ اس دن تشریف فرماؤ اے حضرت امام حسن کہندے نے بابا جی اندر جامن باہر آمن اندر جامن باہر آمن اسی بڑی عجیب کیفیت ہے میں پوچھ لیا انہوں نے آکھیا بیٹا تے آپ نے کہا دینا نا بدخاں رکھیاں بدخاں جدوں رولا پایا نا تے حضرت امام حسن مصطفیٰ کہنے لگے حضور بدخاں رولا کیوں پاندیاں نے انہوں نے آکھیا جس گھر دے اندروں وارث گھر دا جاندا پہ ہوے نا تے پھر او رولا پا کے دس رہی ہیں کہ میرے ہن جان دا ویلا آ گیا ہے حضرت سیدنا امام علی رضی اللہ تعالیٰ عنہ آپ جدو صبح فجر دی نماز پڑھا رہے نے اے عبد الرحمن بن ملجم لعنتی انسان جڑا ایک عورت دے اندر عشق دے اندر مبتلا ہو گیا امام غزالی رحمت اللہ علیہ آپ دا کون ہے انسان دی جڑی شہوت انسان نو تباہ تے برباد کر دیندی ہے انسان دی شہوت انسان نو کسے کم دا نہیں چھڑدی حضرت علی المرتضیٰ دے نال بڑا انہوں پیار ہے بڑی محبت ہے انہوں بڑا پیار کرتا ہے لیکن چل دیا اس عورت عشق دے اندر مبتلا ہو گیا اس عورت دا عشق اندے تے غالب آ گیا انہیں جناب جدو نکاح دا پیغام بھیجیا او بی بی نے آکھیا دو شرطاں نے حق میں دے اندر 3000 دینار دیویں گا دوسری شرط علی المرتضیٰ دا سر کٹ کے لے آویں گا او کہنے لگیا چھلی ہو گئی گڈی بڑی تے لمبی گل کر دیتی میں انہاں نال بڑا پیار کرنا بڑی محبت کرنا وا انہاں دے نال تینوں بغض کیوں ہویا دعوت کیوں رکھنی ہے او کہنے لگی انہاں نے میرے وڈیاں نو جنگ سپین دے اندر شہید ماریا ہے جنگ سپین دے اندر انہاں نے میرے وڈیاں نو قتل کیتا ہے میرے دل دے اندر او بغض موجود ہے اگر یہ کم کر دے گا تے ٹھیک ہے نہیں تے میرے والوں جواب ہے ہن عورت دا عشق سوار ہو گیا انہیں آکھیا 3 دی جگہ تے 6000 دینار لے لے پر دوسری شرط تو پیچھے ہٹ جا انہیں آکھیا نا دینار درم نہ دے پر اے کم لازمی کر اے شرط پوری کرے گا میں اسے وقت تیرے نال چلن واسطے تیار ہوں ابن ملجم کہنے لگیا ایک بار میں کراں گا اگر بچ گئے تا بچ گئے مر جناب شہید ہو گئے تے شہید ہو گئے او جناب بی بی بھی راضی ہو گئی انہیں جناب تلوار زہر آلودہ کر کے خنجر جناب دیتا ہن اس نماز دی صف دے اندر عبد الرحمن ابن ملجم شامل جدو جناب نماز دی پہلی رکعت سورہ الرحمن دی تلاوت حضرت علی المرتضیٰ نے فرمائی ہے سورہ الرحمن دی تلاوت کی تیا فرمانے نے الرحمن علم القرآن خلق الانسان علمہ قرآن دی تلاوت حکمت بادشاہ دی زبانہ دی اندروں نکلی ہے ادھر جناب پہلی رکعت مکمل ہوئی ہے دوسری رکعت دی اندر جدو جناب کھڑے ہوئے نے اے جناب دوسری رکعت دے پہلے سجدے دے اندر جدو گئے نے اے بدبخت نے لعنتی اٹھیا ہے انہیں
حضرت علی المرتضی دے سر تے تلوار دا وار کیتا ہے کتاباں دے اندر تاریخ دمشق دے اندر لکھیا ہے حضرت علی المرتضی دا سارے انور دو ٹکڑے ہو گیا آپ دا سر مبارک ایک پاسو جناب علیحدہ ہو گیا آپ نے نماز نہیں چھڈی آپ نے اپنا جڑا جناب رومال یا جناب کپڑا سی اودے نال اپنے سر نو بننے آئے سر نو بن کے علی المرتضی پیچھے آئے نے اپنے بیٹے حسن نو آکھیا حسن اگے آ کے نماز پوری کر حسن نے جناب نماز پوری کیتی او جناب ملجم جدوں مار کے دوڑن لگے آئے اے نماز پوری کر دیا کو مچ گیا بھی علی تے حملہ ہو گیا ہے علی المرتضی نے اس دشمن نو پکڑ لیا گیا جدوں جناب علی نو پتہ لگیا اونوں ماریا جا رہا ہے اونوں جناب تکلیف دتی جا رہی ہے حضرت علی المرتضی نے پیغام بھیجیا اونوں مارو نا اونوں محبت نال بٹھا دیو میر رمضان المبارک دے دیاڑے جدوں عبد الرحمن بن ملجم نو لے آندا گیا میرے علی نے کون بٹھا کے پوچھیا ہے مینوں مارن واسطے تے آیا سے دس تیرا کیا نے بایا اسد اللہ غالب علی دشمناں دے نال بھی کنا محبت والا سلوک کر رہا ہے او جناب تھاپر گیا کہن لگیا حضور میں تو پیاس لگی ہے حضرت علی المرتضی نے فرمایا اینو میٹھا شربت پلاو اینو شربت پلاو تاکہ اندے دل نو سکون ہو جاوے اونوں جناب پھر شربت پلایا گیا حضرت علی المرتضی دی تکلیف دی شدت زیادہ ہوندی گئی 21 رمضان المبارک دا دیہاڑا آیا ہے حضرت علی المرتضی دا وصال ہو گیا کتاباں دے اندر بات دے اندر لکھیا ہے انہاں نے جناب عبد الرحمن بن ملجم نو بڑی بری طرح بات دے اندر قتل کیتا ہے اودے ہاتھ بھی کٹ دتے نے اودے جناب نک کن کٹ کے بڑی بے دردی دے نال اونوں قتل کیتا ہے پتہ چلیا اگر اللہ دا قرآن محبت کرن والا بندہ قرآن دے نال ہوے ادھر نماز دے اندر سر دو پاسے ہو گیا قرآن دی تلاوت نہیں چھڈی ادھروں کربلا دا میدان ہے ادھروں باپ نے قرآن دی تلاوت نہیں چھڈی ادھروں بیٹے نے اوتے قرآن پڑھ کے دس دیتا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے او نبی دا کرانا ہے جن تو اللہ نے نجاست پاک کیتی ہے اے او اہل بیت اگر مانو ویکھو تے ماں دا کردار با کمال مولا حسن نو ویکھو تے آپ دا کردار با کمال حسین نو ویکھو با کمال کردار میاں تے بیوی دا رشتہ ویکھو کمال دا با کردار علی نے بیوی بن کے اگر فاطمہ نو ویکھیا ہے ہر دنیا دی جناب محبت دیتی ہے اولاد نو دنیا دی محبت دیتی ہے دین دی محبت دیتی ہے اے فاطمہ حسن تے حسین تے علی اے چار نے نور دے نال محبت دا رشتہ جوڑ کے دسیا ہے سونیا سانو قرآن ملیا بھی تیری وجہ تو ہے قرآن ملیا بھی تیری وجہ تو ہے قرآن تے جدو دنیا سے جا رہا ہو مانگے جان بھی سونیا تیرے قدمہ تو قربان کر دے واگے اے سونیا قرآن انجدہ پڑھا گے اگر میں مسلح تے ہوواں قرآن پڑھا گا میرا بیٹا نیزے تے ہوے گا وہ بھی قرآن پڑھے گا ایسا علی المرتضی دا مقام ایسی حضرت علی المرتضی دی شان تو پیارے بھائیو گل ساری دا ایکو ہی نچوڑے مصطفیٰ دے نال وفا کیتی نا تے پھر اللہ نے مقام بے خوکی عطا فرمائے اور میرے آقا نے فرمایا علی کل قیامت دا دن ہوئے گا نا پل صراط جدو بچھا دیتا جائے گا نا جہنم دے درمیان دے اندر تے علی جنت دے اندر اوئی جاوے گا
جنوں ٹکٹ ابو بکر عطا کرے گا تے مہر جڑا ہے نا ٹکٹ حضرت علی مرتضیٰ دے کول ہوے گی، ادھر ابو بکر صدیق آ گئے تو حضور آ گئے، حضرت علی آمنا سامنا ہو گیا نہ کہ حضور مبارک ہوے، آپ نے فرمایا تینوں بھی مبارک ہوے، انہاں کہ پہلے میں سناواں کہ تو انہاں چلو پہلے تسی سنا دیو، انہاں کہ حضور نے فرمایا جن دے دل دے اندر علی دی محبت ابو بکر دی محبت نہیں نہ ہوے گی وہ جنت دے اندر نہیں جاوے گا، تے ٹکٹ سونے ابو بکر صدیق تواڈے بارے حضور نے فرمایا ٹکٹ تسی تقسیم کر رہے ہوگے، تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے یار ابو بکر صدیق کہنے لگے حضور تقسیم کرن والا میں ہی کر رہا ہوں گا، لیکن حضور نے آکھیا جنی دیر تک مہر علی دی نہیں لگے گی انہوں جنت دے اندر داخلہ بھی نہیں ملے گا۔ اے علی تے حضور دے یاراں دا سارے دی آپس دے اندر محبت سی، تو اللہ سانو اسے محبتاں نو حضور دے ہر صحابی دے نال پیار دا رشتہ قائم رکھ کے اللہ سانو زندگیاں گزارن دی توفیق عطا فرمائے۔